تے نبی پاک دیاں اکھاں برس پیاں. آپ فرماندے نے ابراہیم تیرے ابو دیاں اکھاں رو رہیاں نے، دل میرا غم زدہ پر ابراہیم بیٹے میں زبان تو گل اوئی کہاں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا. کائنات دے امام علیہ السلام اینج لخت جگر نو اپنے ہتھاں تے اٹھایا. میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی گود اندر اٹھایا. جناب ابراہیم میرے آقا علیہ السلام دی گودی اندر نے تے ساواں اوکھیاں اوکھیاں لیندے نے پہ اکھڑیاں اکھڑیاں ساواں ابراہیم دیاں. میرے آقا علیہ السلام نے ویکھے آنا باپ سینا تے نالے میں کہاں گا اے تے اس باپ نو پچھو نا جس باپ دا ایک کوئی بیٹا ہووے. لوگاں دے نے بڑھاپے دا سہارا بن جائے گا، بڑھاپے دی لاٹھی بن جائے گا، باپ دا آسرا بن جائے گا، باپ دا خدمت گزار بن جائے گا. اس باپ نو پچھو جدا ایک کوئی بیٹا ہووے تے او بھی دنیا تو چلا جائے اور نہ ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے. اس باپ نو پوچھو اس باپ دے دل دی کیفیت کی ہوندی ہے. میرے آقا دیاں اکھاں چو آنسو جے ڈول بیانے. حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ این میرے آقا علیہ السلام دے کندے انور تے ہاتھ رکھ دینے عرض کر دینے سونیو اے ہس دے مسکران دے چہرے تے آج کیویں آنسواں دیاں چڑیاں نظر آ رہیاں نے. کی معنی بنے گا محبوب تسی روندیاں نو دلاسے دین والے، تسی روندیاں نو تسلیاں دین والے، تسی روندیاں نو تشفیاں دین والے، تسی روندیاں نو حوصلے دین والے. محبوب خیریت ہے نا کیوں روئی جا رہے ہو؟ آپ فرما دینے عبد الرحمن آخر میرے دل دا سکون ابراہیم. عبد الرحمن اے بے صبری دے آنسو نہیں، اے آنسو تے اللہ دی رحمت دے آنسو نے، دل دی نرمی والے آنسو نے. کائنات دے امام علیہ السلام آپ دا اپنا لخت جگر اپنا نور نظر کفن پہنا دیتا گیا. اینجا آخری مرتبہ میرے محبوب نے ابراہیم دے چہرے تو کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں. آندے ہونا لو جی آخری دیدار کر لو، جنازہ رکھ دیتا گیا آخری دیدار کر لو. لوگ بچیاں نو بلا کے آندے نے ابو نو آخری دفعہ ویکھ لو. ابو دا چہرہ اکھاں در سما لو، اپنی امی دا آخری دیدار کر لو. ماں جمے پراواں نو پرا لے کے آندے نے او یار آج ماں جمے ویر دا آخری دیدار کر لو. ہن زندگی اندر اے شکلاں اے صورتاں دوبارہ ویکھنیاں نصیب نہیں ہونیاں. میرے آقا علیہ السلام اینجا آخری مرتبہ ابراہیم دے چہرے تو کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں. میرے بھائی میرے برادر ذرا اندازہ فرماؤ نا او ہستی ہے جدے جیسا کائنات اندر اللہ نے صابر کوئی نہیں بنایا، او ہستی ہے جدے جیسا میرے رب نے شاکر کوئی نہیں پیدا فرمایا. پر اولاداں دے صدمے جان والیاں دے دکھ جیڑے نے او بندے نو متاثر ضرور کریا کر دینے. آخری مرتبہ میرے محبوب نے کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں تے نبی پاک دیاں اکھاں برس پیاں. آپ فرماندے نے ابراہیم تیرے ابو دیاں اکھاں رو رہیاں نے، دل میرا غم زدہ پر ابراہیم بیٹے میں زبان تو گل اوئی کہاں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا. بے فراق کا یا ابراہیم، ابراہیم بیٹے تیریاں جدائیاں دا تیرے ابو نو غم ہے
دل پریشان ہے، اکھاں رو رہیاں نے، پر میں اپنے مالک دی رضا تے راضیاں، میں مالک دی رضا تے صابر تے شاکر رہن والا۔